موت علی اکبر دی تے ہر دل تے ہنجر چلا گئی تے ختم جوانی اس جگ دنیا تو کائنات دی بدل فضا خوشا پھل برچی وچ ہاتھ پایا تے روح حضرت گھبرا گئی گن ہاتھ سگرا دا لاش اکبر تے جدا علی اکبر دی ماں گئی پیاداؤں تصویر محمد مدنی دی تے یک لخت براک تڑے پی لگی ضرب شدید نفیس جگر تے رت چشمہ بن کے لے پی ہو دو ماواں مر گئیاں مرن تو پہلے ایک سگرا وطن تیرے پئی کیتا موت نے حملہ یوں ویلے وہ جدا ماس اکبر کو لے